او لوگو میرے پتر نو بچا لو ماں کہتی ہے کسے حکیم نو بلا کے لے آؤ نا کسے ڈاکٹر نو بلا کے لے آؤ نا خدا دا واسطہ جے میرے پتر نو بچا لو لیکن مرن والا دیکھدا پیا کہ میرا وقت اخیر آ گیا ہے میرے دوستو بندہ دنیا کے اندر بہت کچھ کرن دی کوشش کردا ہے لیکن جدوں وقت اخیر آ جاندا ہے جدوں وقت آ جاندا ہے میرے دوستو رب دا قرآن پیا کہندا ہے فلولا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون موت دا فرشتہ روح کڈنا شروع کردا ہے اللہ دا قرآن ضامن اس گل دا رب دا قرآن پہ آکھدا ہے جدوں فرشتہ اسرائیل روح کڈنا شروع کردا ہے ماں کہندی ہے او لوگو میرے پتر نو بچا دو پر کون بچاوے سارے ہاتھ بن کے کھلوتے ہوئے نے اور میرے دوستو بچے اپنے باپ دی منجی نو پھڑ کے رو رہے نے اور بیوی بھی لنگدی دے کہندی او میرے سر دا تاج تیرے بار ساڈا کون ہوئے گا او میرا جوان پتر مینوں چھوڑ کے چلا جائے گا تیرے بعد میرا سہارا کون بنے گا لیکن جدوں میرے دوستو موت دا فرشتہ روح کڈنا شروع کردا ہے روح جلدی جلدی جدوں حلق تک پہنچ جاندی ہے رب دا قرآن پہ آگدا فلولا اذا بلغت الحلقوم روح نو اللہ اٹکا دیندا اللہ فرما دے او میرے فرشتیوں ذرا ہٹ جاؤ نا مینوں اپنے بندے کو ذرا پوچھ تے لین دیو پر میں جدوں روح اٹک جاندی ہے روح جدوں اڑ جاندی ہے بڑی تکلیف ہوندی ہے اللہ فرما دے او میرے بندے دنیا دے اوتے بڑا جوانی دے ناز کردا سے دنیا دے اوتے اولاد دے بڑا ناز کردا سے دنیا دے اوتے جناب اعلی اپنی دولت دے بڑا مان تے ناز کردا سی اج ذرا اپنے رشتہ داراں نو بلا اج وقت اخیر آ گیا ہے اج روح جڑی اٹک گئی ہے حلق دے اندر اللہ فرماتا ہے ہاں میرے بندیا صدلا ایم این اے ایم پی اے نو بلا لا دنیا دے تھوڑا جا مسئلہ بندا سی سارے نو بلا لیندا سی اج تینوں کوئی نہیں بچان والا اج تینوں بچائے گا صرف اور صرف رب کائنات بچان والا ہے او یا پھر محمد مصطفیٰ دا ساتھ تینوں بچائے گا میرے دوستو روح قبض ہو گئی روح نکل گئی موت آ گئی جوان واسطے جاؤ کفن لے کے آؤ یار اج کہو جا کفن لے کے آئے اج کہو جا کفن لے کے آئیے اے بندہ اے گبرو اے جوان اپنی دنیا دے اندر اپنی جوانی دے اندر بڑے مہنگے مہنگے قیمتی لباس پاندا ہوندا جو آج دنیا دے لوگوں اج اینو مہنگے کپڑا دی لوڑ کوئی نہیں جے اج جناب اللہ کہو جا کپڑا لے کے آئی ہے اج جناب اللہ بوجھ نہیں چلنی بازار دے اندر سب نالو سستا جڑا کپڑا ہوے گا او لے کے آؤ نا میرے دوستو کپڑا آ گیا اس تو بعد کفنان دی تیاری ہو گئی میرے دوستو اس کو پہلا غسل دیتا جا رہا ہے او بندہ جڑا دنیا دے دو دو بندیاں نو بچھاڑ دیندا سی اج جناب اعلی غسال غسل دین والا ادھر حرکت دیندا ہے ادھر چلا جاندا ہے ادھر سٹدا ہے ادھر چلا جاندا ہے پانی تندا ہوے پانی ٹھنڈا ہوے نہیں پتہ لگدا پیا او جوانی تے مان نہ کریں اللہ فرماتا ہے او میرے بندے جوانی تے مان نہ کری جوانی تے مان کرے گا میں اور رب کائنات جڑا جوانی دے اندر بھی جنازے اٹھا دیتا وا دولت تے مان نہ کری میں تے دولت کیا دولت مند میں تے سکندر اعظم ورگے بھی قبراں دے اندر چلے گئے نے انہاں دے قبراں دے نشان بھی مٹ گئے نے انہاں نوں پوچھنا والا بھی کوئی نہیں جے میرے دوستو سانو ہر ویلے موت دا تصور موت دا خیال ہونا چاہیے میاں صاحب فرماندے نے اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر خانہ ایک آوے تے ایک جاوے ہو کدی مجال محمد بخشا کتھے پکے ڈیرے لاوے بندیا میری میری تے تویں خاک دی تیری او کوٹھیاں بنگلے
سب ٹر جانے اے کوٹھیاں بدلے اے سب ٹر جانے جد لکھاں نے اکھ پھیری گل سن چھلیا موت دا سن کے ہو گل سن چھلیا اے موت دا سن کے نہ روڑ کھیاں جو پانی ہوئے ٹر گئے نبی محمد سرور ہو ٹر گئے نبی محمد سرور اے من تقدیر ربانی باپ مرے سر ننگا ہووے ہائے ہو باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی ہو ماما باج محمد بادشاہ جو کون کرے رکھوالی ماں مرے تے پیکے مک دے ہے ہو ماں مرے تے پیکے مک دے تے پیو مرے گھر ویلا شالا مران نویر کسے دے نہیں تے اجڑ جاندہ جے بلا معزز سامعین اللہ